سیدنا امام محمد بن ادریس الشافعی رحمت اللہ تعالی علیہ جنہ دا جنم مبارک 150 ہجری دے اندر ہے اور صرف آپ دی 54 سال حیاتی زہری 204 ہجری دے اندر آپ دا وصال با کمال ہو گیا۔ 7 سال دی عمر دے اندر آپ نے قرآن مجید فرقان حمید جڑا ہے وہ مکمل حفظ فرما لیا ہے، اور آپ دے اوصاف دے اندر ایک چیز جڑی نمایاں نظر آندی ہے دنیاوی اعتبار دے نال او آپ دی تیر اندازی ہے، یعنی آپ بلا دے تیر انداز ہیں، اور آپ نے سوانح حیات اگر اٹھاؤ جس مقام تے آپ دا یہ ذکر خیر ہے اسے مقام تے موجود ہے کہ اگر آپ ایک چیز نو 10 واری ٹارگٹ کرے نا نشانہ لاوے نا تے اینج بھی ہوندائی کہ 10 دے 10 نشانے جڑے وہ بالکل پرفیکٹ اپنے ہدف تے لگ دے ہیں، یعنی آپ دی ایک جڑی او تیر دی نشانی او چک دی نہیں، اور کدی ماریاں کار دے بر تقدیری اگر کوئی چکے بھی جا تو او 10 دے بچو ایک جڑی ہے او چک جاندی ہے، 9 دے 9 جڑے ہیں او صحیح نشانے تے لگ دے ہوتے ہیں، یعنی اتنی آپ دی اے توک آئی، اتنی آپ دا او نشانہ ہے۔ او امام محمد بن ادریس رحمت اللہ تعالی علیہ آپ دے منن والے او شافی شوافے کہلان دے، اگرچہ اس وطن عزیز دے اندر انہاں دی تعداد جڑی ہے او کم ہے، یعنی حنفیہ دی جڑی تعداد ہے او زیادہ ہے اس وطن عزیز دے اندر، لیکن باقی دے علاقیاں دے اندر شوافے دی تعداد جڑی ہے او بہت زیادہ ہے جی، یعنی امام شافعی رحمت اللہ تعالی علیہ انہاں دے جڑے مقتدی ہیں انہاں نو منن والے ہیں انہاں دی جڑی تعداد ہے او بہت زیادہ ہے۔ او امام شافعی رحمت اللہ تعالی علیہ نے جنہیں قرآن حدیث فقہ وغیرہ دے اندر آپ امام ہیں، اسی طرح شاعری دے اندر بھی آپ امام ہیں۔ او امام شافعی رحمت اللہ تعالی علیہ آپ انہاں دا دیوان اٹھاؤ تو امام شافعی رحمت اللہ تعالی علیہ کے فرماندے ہیں، امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے ہیں اذا رمت المکارم من کریم فیمم من بنا للہ مسجدہ، کہ جیسے لے تو کسے چنگے بندے دیاں چنگیائیاں گنے نا، کسے اچھے بندے دیاں اچھائیاں گنے، کسے سالے نیک بندے دیاں نیکیاں گنے نا، فیمم من بنا للہ بیتا، تے او دے وچوں سب تو پہلے ویکھی کہ انہیں مسیتاں کتنیاں بنائیاں۔ امام محمد بن ادریس الشافعی رحمت اللہ تعالی علیہ اپنے دیوان امام شافعی دے اندر فرماندے کہ میرے نزدیک میں امام شافعی دے نزدیک اے جس لے تو کسے بندے نو ویکھے اے تو فتوہ لاویں او دے بارے گل کریں او دے بارے، اے بڑا بندہ نیک ہے، اے بڑا بندہ متقی ہے، اے بندہ بڑا پرہیزگار ہے، اے بندہ بڑا صالح ہے، اے دی ایوی نیکی ہے، ایوی نیکی ہے، ایوی نیکی ہے، تو آپ فرماندے ہیں فیمم من بنا للہ بیتا، او دے وچوں سب تو ٹاپ آف دا لسٹ جڑی رکھے نیکی میں امام شافعی دے نزدیک وہ اے ہے کہ ویکھی کہ اے دیاں نیکیاں دے اندر مسیتاں دے وچ حصہ کتنا بڑھیا گل ہوتا ہے، اس نے مسیتاں کتنیاں بنائیاں، انہیں مسجداں کتنیاں بنائیاں۔ آپ فرماندے ہیں فَذَاكَ اللَّيْسُ مَنْ يَحْمِي حِمَاهُ وَيُكْرِمُ ضَيْفَهُ حَيًّا وَمَيْتًا، فرمایا اے مسیت اے او کچھار ہے، شیر جتھے رہندا ہے اس نو کچھار آدھن، شیر دا جنگل ہے جتھے گھر ہوندا ہے جتھے وہ آ کے آرام کردا ہے سکون کردا ہے اس نو کچھار آکھیا جاندا ہے، تو امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے فَذَاكَ اللَّيْسُ مَنْ يَحْمِي حِمَاهُ، اے مسیت اے او کچھار ہے جے دے وچ آ کے او شیر یعنی بندہ مومن
آ کے دلی سکون محسوس کرتا ہے، آ کے روحانیت دے وچ آرام کرتا ہے۔ فرمایا جی میں جنگل دا شیر وہ اپنے گھر جاندا ہے، اپنی اس گھر دے اندر، اپنی اس کھو دے اندر، اپنی اس کچار دے اندر جاندا ہے نا، تے اتھے جا کے انہوں اطمینان ملدا ہے، سکون ملدا ہے، راحت ملدی ہے، آرام تے چین اس کو ملدا ہے۔ فرمایا انجے طرح میں امام شافعی دے نزدیک اے مسجد مسلمانہ واسطے ایک کچھار ہے، جس لئے بندہ مومن اس دے اندر آ جاندہ ہے، انہوں دلی سکون بھی ملدا ہے، انہوں دلی اطمینان بھی ملدا ہے، انہوں چین اطمینان قلبی جڑا ہے او نصیب ہوندہ ہے۔ تے فرمایا مڑ او غار تا شیر نو، او کچھار تا شیر نو صرف آرام تے سکون دین دی ہے نا، لیکن اے جڑا مسجد ہے اللہ دا گھر ہے وَيُكْرِمُ ضَيْفَهُ حَيًّا وَمَيِّتًا، فرمایا اے بندہ اے مومن دا اے زندہ ہوئے تانی ادب تے احترام کردہ رہندا ہے، تے جے بندہ قبر چلا جاوے تا اے اللہ دا گھر جڑا وہ بنا کے گیا ہے اتھے بھی انہوں ادب تے احترام جڑا ہے وہ عطا فرماندا رہندا ہے۔